السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وقال الله تبارك وتعالى في مقام آخر، وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 25 صفر المظفر سن 1441 ہجری بمطابق 25 اکتوبر سن 2019، اسلام سے پہلے عرب معاشرے کی چند قباحتیں یا عام فہم الفاظ دے اندر اسلام سے پہلے عرب کے حالات، اس عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ پوری دنیا عموماً اور عرب خصوصاً اور پھر سارے عرب وچوں مکہ معظمہ خصوصاً کیونکہ نبی اکرم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت مکہ شہر دے اندر ہوئی، اس واسطے جن حالات دے اندر آپ مکہ مکرمہ دے اندر پیدا ہوئے ان حالات کا بیان کرنا بہت ضروری ہے۔ اللہ ذوالجلال والاکرام مالک العلام دے قرآن دے اندر ایک خاصیت ہے کہ اس قرآن دے اندر اختصار اور جامعیت بہت زیادہ ہے۔ جامعیت دا معنی یہ ہوتا ہے کہ الفاظ بالکل تھوڑے لیکن معانی بہت زیادہ۔ تو قرآن کریم دا
جو مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ الفاظ قرآن کریم دے اندر دو جگہ تے آئے نے، ایک سورہ جمعہ دی دوسری آیت دے آخر تے 28ویں پارے وچ، اور ایک سورت آل عمران دی چوتھے پارے دے آخری آیت دے اندر، یعنی سورت آل عمران دی آیت دے آخر تے چوتھے پارے دے اندر یہ الفاظ آئے۔ پہلے الفاظ ہور نے، لیکن اخیر دو آیتاں دا اے ہوئیے کہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تشریف لے آن تو پہلے او واضح گمراہی دے اندر مبتلا سن۔ ہن اے جڑا واضح گمراہی آیا ہے نا، اے دے اندر اگو ساریاں گمراہیاں، انہاں دیاں ساریاں بے راہ رویاں، انہاں دیاں ساریاں برائیاں، اس دور دیاں ساریاں قباحتاں موجود نے، لیکن جتھے انہاں دیاں قباحتاں اساں سننیاں نے، انہاں دیاں برائیاں اساں سننیاں نے، سنانیاں نے، نال نال ایک غور بھی کردیاں جانا ہے کہ کیا آج ساڑھے معاشرے دے اندر یہ برائیاں موجود تے نہیں؟ اگر او برائیاں عرب معاشرے دے اندر ہون تے او برائیاں نے، لیکن اگر ساڑھے معاشرے دے اندر او ہون تے انہاں نو کی نام دیتا جائے گا؟ اللہ اکبر۔ قرآن کریم دے اندر اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری نو احسان عظیم قرار دیتا ہے۔ احسان عظیم کیوں ہے کہ میرے پیغمبر دی اس معاشرے دے اندر ضرورت سی، اونا لوگاں دا رہن سہن اور اونا دا طریقہ کار، اونا دا چال چلن اس چیز دا تقاضا کردہ سی کہ ایک ایسا رہنما آنا چاہیے دا اس معاشرے دے اندر۔ اور کی فرمایا اللہ نے؟ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے اے لوگو تواڈا سب تو وڈا محسن میں ہاں، تواڈا سب تو وڈا منعم میں ہاں، انعامات اور احسانات دیاں سب تو زیادہ بارشاں کرن والا میں ہاں، پر جنہیں میں احسان کیتے نے وہ مسلمانہ تے بھی کیتے نے تے کافران تے بھی کیتے نے۔ جے میں دولت مند بنایا ہے، مسلمان جے دولت مند نے تے کافر بھی بڑے بڑے دولت مند نے۔ جے میں سرمایہ دار بنایا ہے تے مسلمانوں بھی بنایا ہے تے کافرانوں بھی بنایا ہے۔ جے میں صاحب اولاد بنایا ہے، مسلمانوں بھی بنایا ہے تے کافرانوں بھی بنایا ہے۔ اللہ فرما دینے جے میں ہر قسم دیاں نعمتاں آسائش تے سکون تے آرام دیتا ہے، مسلمانوں بھی دیتا ہے تے کافرانوں بھی دیتا ہے، پر اس مقام تے میں جڑے احسان دی گل کر رہے ہیں، اللہ فرما دینے او احسان مشرکاں تے نہیں، او احسان یہودیاں تے نہیں، او احسان عیسائیاں تے نہیں، او احسان مجوسیاں تے نہیں، او احسان بت پرستاں تے نہیں۔ اللہ او احسان کنہ تے ہے؟ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ مومنو سبحان اللہ تے پڑھ لو۔ اللہ نے سب تو وڈے اپنے احسان دا تذکرہ کیتا ہے۔
اور اس احسان دی خاصیت یہ ہے کہ وہ احسان صرف مومنہ تے ہویا ہے۔ وہ احسان کیا ہے؟ فرمایا اذ بعث فیہم رسولا، اللہ کہندا ہے میں انہاں ول اپنا ایک رسول مبعوث کیتا ہے، من انفسہم، آیا بھی انہاں والے تے آیا بھی انہاں دیاں جاناں وچوں ہے۔ اللہ اکبر۔ اس رسول دیاں ڈیوٹیاں کی نے، او دیاں ذمہ داریاں کی نے؟ فرمایا یتلو علیہم آیاتہ، او میرا رسول آ کے انہاں ایتاں قرآن دیاں پڑھ پڑھ کے سنائے گا۔ وَيُزَكِّيهِمْ، او رسول آ کے انہاں دے دلاں شرک تے کفر دیاں بیماریاں تو پاک کرے گا۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، آ کے انہاں کتاب و حکمت دی تعلیم دے وے گا۔ پر اس رسول دے آن تو پہلا دے حالات کی نے؟ فرمایا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ کہندا اس رسول دے آن تو پہلے واضح گمراہی دے اندر مبتلا سن۔ وہ واضح گمراہی کیا ہے؟ سب تو پہلی گمراہی تے اے ہے کہ وہ اپنے خالق حقیقی کولوں دور سن، اپنے رب کولوں، رب دی انہاں نو پہچان نہیں۔ جے وہ اللہ ذوالجلال والاکرام نو رب مندے سن تے کلے نو نہیں سن مندے۔ اللہ اکبر۔ تسی کہو گے جناب وہ اللہ نو اللہ مندے سن، اے تساں کتھوں گل لے آندی ہے؟ میرے بھائی میں اپنے کولوں نہیں کر رہا، اللہ دا قرآن پیش کرنا چاہنا۔ اللہ فرماندے نے والا ان سألتہم من خلق السماوات والارض، اے میرے پیغمبر سونیا جے تو انہوں سوال کریں کہ زمین و آسمان نو کنے پیدا کیتا ہے، اسے ویلے کہن گے لا یقولن اللہ، اے تے اللہ نے پیدا کیتا ہے۔ اے میرے پیغمبر ایک اور سوال انہوں کر، والا ان سألتہم من خلق السماوات والارض وسخر الشمس والقمر، اے میرے پیغمبر نہ کڑو اے بھی پوچھ اے زمین اے چاند تے سورج نو تواڈا مسخر کنے کیتا ہے؟ اسے ویلے کہن گے لا یقولن اللہ، اے تے اللہ دا کم میں۔ کدا کم میں؟ مشرکیاں نے کدا کم میں؟ معلوم ہوتا ہے اللہ نو اللہ من دے سن، اللہ نو اللہ۔ ایک اور مقام سناواں، اللہ فرماندا جدوں یہ بیڑیاں وچ سوار ہوندے سن، فَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ، جدوں یہ بیڑیاں جو سوار ہوندے سن، دعوا اللہ، بیڑی دے ڈبن دے ڈر دی وجہ تو اے بیڑیاں تے بیٹھے بھی اللہ نو ہی پکار دے سن۔ دعوا اللہ، کنو پکار دے سن؟ اللہ نو پکار دے سن۔ اللہ اکبر۔ پھر مشرک کیوں؟ پھر اللہ دے نافرمان کیوں؟ اللہ دے نزدیک مغضوب کیوں؟ اللہ دے نزدیک معتوب کیوں؟ سزاوار کیوں؟ جدو اللہ نو اللہ من دے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ کہندا ہے مینوں اللہ تے من دے نے پر کلا نہیں من دے، ایک نہیں من دے۔ جدو بیت اللہ دا کے طواف کر دے نے تے میرے نا جدو جپ دے نے، جدو میرے اللہ اکبر کبیرہ، جدو اے لوگ تلبیہ پڑھ دے نے تے کی کہندے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک،
اللہ میں حاضر ہاں، اللہ میں حاضر ہاں، میں حاضر ہاں، تیرا کوئی شریک نہیں، اللہ میں حاضر ہاں، پر اگے کی کہندے نے تیرا شریک تے کوئی نہیں، الا ما تملک لکا، اللہ تیرا شریک تے کوئی نہیں پر جنوں تو اپنی مرضی نال بنا لویں۔ اخلاص نہیں، اللہ نو اللہ تے مندے نے لیکن کلا نہیں مندے۔ ایویں تے نہیں نا بابا جی سمسام رحمت اللہ علیہ نے نقشہ کھچیا کہ میرے پیغمبر سونے کن حالات کے اندر تشریف لے آئے۔ آپ نے جدو ایک اللہ دا تذکرہ کیتا، بڑیاں بڑیاں ڈیریاں تے اگ لگی، بڑیاں بڑیاں چدراواں نو فرق پیا، اور بڑے بڑے لوگاں نے متھے شکنا پائیاں۔ میرے پیغمبر سونے نے کی عجیب کم کیتا ہے، فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بڑے سارے دشمن لہو دے پیاسے، بڑے سارے دشمن لہو دے پیاسے، پڑھو مارو مارو دہائی دہائی، اے ساڈے معبوداں دا بے ادب جمعہ لئی پھر دے اکو خدا دی خدائی۔ اور کی کہندے نے بھلا یارو خلقت ہے لکھاں کروڑا، ہے اکو ہی خدا کوئی یہ گل کم دیئے، اوے اسی اینے بزرگاں تو پت منگنے نتیجہ نکل دے کڑی جم دیئے، اسی اینے بزرگاں تو پت منگنے پر نتیجہ نکل دے کڑی جم دیئے۔ اوے ساڑھے اینے سانو رڑ کے پتر نہیں دیندے، اسی مانگ مانگ کے تھک جانے تے کڑی جم پہن دیئے، ایک کلا کتھوں آ گیا؟ اللہ اکبر۔ ایک عقیدہ ہے اونا دا برا عقیدہ کہ رب اللہ رب تے ضرور ہے لیکن کلا نہیں۔ کی عقیدہ ہے؟ کلا ہون اپنے معاشرے دے اندر اسی غور کرنا ہے، سوچنا ہے کیا ساڑھے معاشرے دے اندر ایک قباحت موجود تے نہیں؟ ہاں جی اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے تو ضرور، لیکن انہیں کچھ اپنے اختیار نبیاں نو دے دیتے نے، کچھ اپنے اختیار ولیاں نو دے دیتے نے، انہیں کچھ اپنے اختیار بزرگاں دے حوالے کر دیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ وہ سارے اختیارات دا مالک تے میرا اللہ ہے، اللہ تو علاوہ کسے نو ایک کھجور دے گٹک دے اتے جڑا دھاگا ہوندا ہے او دا بھی اختیار نہیں۔ اللہ اکبر۔ دوسرا عقیدہ اسی اینا نو پکار دے کیوں ہاں بھائی جے اللہ ذوالجلال والاکرام نو اللہ مان دے ہو تے پھر اینا نو نال کیوں پکار دے ہو؟ کی کہیں دے نے ہاؤلائے ہاؤلائے شفعاؤنا عند اللہ، اسی انہوں اس واسطے پکارنے کہ اے اللہ دے ہاں ساڑی سفارش کرن والے نے، جیڑی شاید ہی سانو لوڑ ہوندی ہے نا اسی اینا کولو مانگنے اے سانو اللہ کولو لے کے دے دیں، جدو کہ اے عقیدہ ٹھیک قرآن دے بھی منافی ہے، حدیث مصطفیٰ دے بھی منافی ہے۔ اللہ کی کہندہ ہے اے میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابتدائے اسلام ہے،
تے اسلام دی ابتدا دے اندر تیرے یاراں نو تیرے سنگیاں ساتھیاں نو اجے میرا تعارف کوئی نہیں، اجے انہاں نو میرا صحیح طرح پتہ کوئی نہیں۔ اے میرے پیغمبر تیرے کولوں سوال کردے نے کہ اللہ ساڈے تو کنا کو دور ہے، جے اللہ زیادہ دور ہے اسی اچھی آواز نال پکاریے، جے تھوڑا جہا نیڑے وے پھر تھوڑی اچھی آواز نال پکاریے، جے نزدیک ہے پھر ہولی آواز نال پکاریے۔ اے میرے پیغمبر تیرے کولوں پوچھ دے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي، اے میرے بارے تواڈے کولوں سوال کر دے نے، اے میرے پیغمبر کہہ دیو فَإِنِّي قَرِيبٌ، میں تے نہ دے بالکل ہی قریب ہاں۔ اللہ دا ایک انداز ذرا نوٹ کریا جے، قرآن کریم دے اندر 11-12 مقام ایسے نے کہ جتھے اللہ نے سوالاں دا تذکرہ فرمایا ہے کہ اے میرے پیغمبر اے تیرے کولو فلاں گل دے بارے سوال کر دے نے، اگے اللہ نے فرمایا کل، اے میرے پیغمبر انہاں دے سوال دا جواب دے دے۔ کی لفظ بولیا ہے؟ قل۔ اللہ اکبر۔ یسألونک عن الروح، میرے پیغمبر روح دے بارے پوچھ دینے، قل میرے پیغمبر انہوں جواب دے دے الروح من امر ربی۔ اللہ اکبر۔ یسألونک عن الاہلہ، اے چاند دے بارے تیرے کولو سوال کر دینے، قل ہی مواقیت للناس، قل اے میرے پیغمبر انہوں جواب دے دے اللہ اکبر کبیرہ۔ اس طرح یسألونک عن ذی القرنین، اے میرے پیغمبر ذوالقرنین دے بارے، سکندر ذوالقرنین دے بارے پوچھ دینے، قل میرے پیغمبر سونیا انہوں جواب دے دے اللہ اکبر۔ جتھے سوال دا تذکرہ آیا اوتھے لفظ قل آیا کہ میرے پیغمبر جواب دے دے، پر جدو اللہ دی اپنی باری آئی فرمایا وَإِذَا سَأَلَكَ، جدو تیرے کو سوال کرن عبادی میرے بندے، انی میرے بارے، اگے اللہ نے کل نہیں آکھیا، ڈائریکٹ فرمایا انی قریب، یعنی اللہ تے اینا قریب ہے کہ اپنے تے ساڑھے درمیان انہیں لفظ کل بھی گوارا نہیں کیتا۔ یہ رب دا انداز ہے۔ اللہ اکبر۔ کیا دینے ساڑھی ڈائریکٹ نہیں سندا۔ اللہ اکبر۔ آج ساڑھا بھی خیال ہے، ساڑھے بھی عقیدہ پایا جاندہ ہے، اور ساڑھے بھی یہ گل پائی جاندی ہے کہ جناب ساڑھی ڈائریکٹ نہیں سندا، فلانے اگے اسی سفارش کرنے ہاں، فلانے اگے اسی التجا کرنے ہاں، او ساڑھی سفارش کردہ ہے، پھر اللہ ذوالجلال والاکرام سانو عطا فرماندے نے۔ اللہ ذوالجلال سانو اینا سارے عقیدیاں تو نجات عطا فرمائے، اور صحیح قرآن و سنت والا اللہ سانو عقیدہ نصیب فرمائے۔ تو پہلی برائی انہاں دی کی کہ اپنے رب کولوں دور نے، رب کولوں، اور رب بنائے ہوئے نے جیاں سیتی، رب بنائے نے جیاں سیتی، پیو دا وکھرا رب ہے، ماں دا وکھرا رب ہے، ਭਰਾ ਦਾ ਵੱਖਰਾ ਰੱਬ ਏ, ਭੈਣ ਦਾ ਵੱਖਰਾ ਰੱਬ ਏ, ਧੀ ਦਾ ਵੱਖਰਾ ਖੁਦਾ ਏ, ਪੁੱਤਰ ਦਾ ਵੱਖਰਾ ਇਲਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। कबीले कबीले का बुत एक जुदा था, कबीले कबीले का बुत एक जुदा था, किसी का हुबल था किसी का सफा था, वो उज़्ज़ा पे वो नाइला पे फिदा था। इसी तरह घर घर नया एक खुदा था, चलन उनके जितने थे सब वहशियाना, न था कोई कानून का ताज़ियाना, फसादों में कटता था उनका ज़माना, हर एक लूट और मार में था यगाना, निहाया बरे रहमत में था मेहरे अनवर,
اندھیرا تھا فاران کی چوٹیوں پر، اللہ اکبر کبیرہ، یکا یک ہوئی غیرت حق کو حرکت، بڑا جان بے بو کو بے صبر رحمت، ادا خاک بتہان کی وہ ودیت، چلے آتے تھے جس کی دیتے شہادت، ہوئی پہلوے آمنہ سے ہویدا، دعائے خلیل اور نوید مسیحا، ہوئی پہلوے آمنہ سے ہویدا، دعائے خلیل اور نوید مسیحا۔ اللہ اکبر کبیرہ، کنے کو رب تو بیگانے نے، میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک بندہ آیا، آ کے اپنی داستان سناندا ہے۔ یہ مختلف واقعات مختلف تفاسیر دیاں کتاباں دے اندر موجود نے، مختلف تھوڑا تھوڑا انداز بدلیا ہویا ہے، لیکن واقعہ یہ ہوئی ہے۔ اللہ اکبر، کی کہندا ہے، یا رسول اللہ میں سفر تے جانا سی اور میں اپنا ایک تھیلا پھڑیا جدے اندر میرا سامان سی، کچھ کم دا کچھ ضروریات دا سامان سی، وہ تھیلا لے کے میں اپنی اونٹنی تے سوار ہو گیا ہاں، میں اپنے گھروں نکل پیا ہاں، واہ سفر میں کر لیا ہے، تے سفر کرن تو بعد مینوں یاد آیا کہ مینوں اپنا رب نال لیونا یاد نہیں رہا، جیدی میں پوجا کرنی ہے، جیدی میں عبادت کرنی ہے، اور رب تے مینوں لیونا یاد ہی نہیں رہا۔ اللہ اکبر، ہن کی کراں؟ اخیر کی کیتا ہے، اے دے کول تھوڑے جے ستو نے، کی ہے؟ ستو، تھوڑے جے ستو، کچھ کھجوراں، کچھ پانی، انہیں ستو کڈے نے، کھجوراں کڈ کے انہاں نوں پھے آئے، انہاں دے وچ دوہاں ستواں تے کھجوراں دے وچ پانی ملا دیتا ہے، او کھجوراں تے ستواں دا ایک ملیدہ تے ملغوبہ جا بن گیا ہے، اس ملیدے نو انہیں ایک چھوٹی موٹی شکل دے دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ، اور اس شکل نو ہی انہیں اپنا رب سمجھ لیا ہے تے انہوں ہی پوجنا شروع کر دیتا ہے۔ اپنی آپ داستان بیان کر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا انج ہویا کہ میں انہوں پوجیا، انہوں جڑا اپنے ہاتھ نال کڑیا سی، کنوں پوجیا؟ جنہوں اپنے ہاتھ نال بنایا سی۔ اللہ اکبر، حالانکہ پوجنا انہوں چاہیے جنہیں سانوں اپنے ہتھاں نال بنایا، جنہیں سانوں، یا رسول اللہ میں انہوں چومیا چٹیا، میں سجدے کیتے، جو عبادت دا طریقہ سی میں وہ دی پوجا پرستش کیتی، پھر میں سفر تے روانہ ہو گیا، پھر میری عبادت دا ٹائم ہویا، میں پھر اتریا، انہوں اپنے سامنے بایا، پھر انہوں پوجنا شروع کر دیتا۔ ہن مینوں بھوک لگ گئی، میں سوچیا جو مینوں کھان واسطے گھر دیاں نے دتا سی اودا تے میں رب بنا لیا ہے، ہن میں کھاواں کی؟ جیڑیاں چیزاں مینوں کھان واسطے دتیاں سن گھر دیاں نے اودا تے میں رب بنا لیا ہے، ہن کھاواں کی؟ بھوک لگی ہے۔ اللہ اکبر، سواری تو اتریا، رب نو بھی پھڑیا، جی میں پوجن واسطے اپنے سامنے بھائی دا نا اس طرح اپنے سامنے بھا لیا، تے دل وچ خیال آیا کہ کیوں نہ ہووے اس رب دی میں ایک باں نہ لا کے ویکھاں، بھوک لگی ہے، برداشت نہیں ہوندی پئی، ہن اس رب دا ایک بازو میں لا کے کھا کے ویکھاں۔ اللہ اکبر، سوچے کدی آکھے جے میں دی باں لائی کتے مینوں الٹا نہ دے، کدی آکھے نہیں کھا ہی لینا چاہیے۔ اخیر سوچ دیاں بڑا تحمل نال تے ڈردیاں رب دی باں نو ہاتھ پایا، او باں لا کے اپنے منہ وچ پائی، جدو کھادا جان نو سکون آیا،
आंदा लै भी रब स्वादी बड़ा ही, रब बड़ा मज़ेदार रब है। अल्लाह अकबर। फिर उस तरह सोची पै गया कि हुण मैं इहदा दूसरा बाजू भी उतारा, दूसरा बाजू भी उतारिया, वो भी खादा। अल्लाह अकबर कबीरा। अखीर दिल के अंदर सोच आई और गुस्सा आया, अपने उस रब नूं मुखातब करके कहंदा मैं तेरी बांह लाई, तू मैनू कुछ ना आखिया, तेरी दूसरी बांह लाई, तू कुछ ना आखिया, एक कान खादा मैं, ओ तू ओदे बारे कुछ ना आखिया, फिर मैं दूजा खादा, तू फिर कुछ ना आखिया। इन्ने जोगा हुंदा ते मेरा तू हुण नूं कंडा कढ ना दिता हुंदा। सारा रब खादा ते अपनी भुख लाई। जेड़ा पूजन वास्ते लियांदा सी ओदे नाल अपनी पेट पूजा कीती। अल्लाह अकबर। मेरे मुस्तफा नूं आके सुना रहा गल, सोनिया इन्ने असी रब तो बेगाने सां, इन्ने असी रब तो दूर सां, पर सोनिया हुण तुहाडे कोल आए आ, हुण तुहाडी जुबान तो सुन लिया कुल हुवल्लाहु अहद। मुहब्बत नाल कहो सुबहान अल्लाह। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। सोनिया तुहाडे कोल आए आ ते पता लगा ए ते कासे जोगे नहीं, रब ते इक्को ही है, रब। अल्लाह अकबर कबीरा। ये हाल है उन्हां दा रब दे बारे। और दूसरी उन्हां दी बेराह रवी, उन्होंने चंद जानवर मुकर्रर किए हुए सन कि जिन्हों मुख्तलिफ अंदाज़ा नाल वो आज़ाद करया करते सन। अल्लाह अकबर। एक जानवर वो ऊंट हुंदा या ऊंटनी हुंदी या बैल हुंदा या गाय हुंदी, कोई भी जानवर ओदा थोड़ा जिहा कन चीर के ओनू बजुर्गां दे बुतां दे नाम ते आज़ाद कर देंदे। लै वी जेड़ी मर्जी चरागाह विचों तू दाना खा लै, पट्ठे खा लै, जेड़ी मर्जी दुकान तो कोई चीज़ चुक के खा लै, कोई दुकानदार तेनू कुछ आखेगा नहीं। इस जानवर नू इन्हां ने बजुर्गां दे नाम ते बुतां दे नाम ते आज़ाद कीता है ते इस जानवर दा नाम इन्हां ने बहीरा रखिया है। की नाम है? बहीरा। यानी कन ओदा थोड़ा जा कट के निशान ला के कि ये बजुर्गां दे नाम दा, जेड़ा वेखे उन्होंने तसल्ला हो जाए, कोई इनू कुछ आखे ना, जिथों मर्जी पानी पिए, जिथों मर्जी खाए, कोई इनू रोके डके ना। अल्लाह अकबर। और फिर एक होर इन्हां दी स्कीम सी कि मन्नत मन लेंदे कि फलां जानवर दे विचों, बैल दे गाय दे विचों या ऊँटनी दे विचों या किसी जानवर दे विचों जे पैदा होया ना नर जानवर, मतलब ऊँटनी ने ऊँट दिता है, इस तरह गाय ने एक बैल दिता है, नर जानवर अगर पैदा होया ते असी ओनू अपने बुतां दे नाम ते कुर्बान करांगे, न्याज देंगे। की देंगे? न्याज देंगे। अल्लाह अकबर। इस जानवर का नाम इन्हां ने रखा साहिबा। साहिबा। अल्लाह अकबर। इस तरह होर इन्हां ने चंद स्कीमां अपने कोलों बनाइयां होइयां ने और अपने बजुर्गां दे नाम ते एक इन्हां ने जानवर स्कीम होर बनाई सी कि जेड़ा जानवर 10 बच्चे देगा ना, जिस जानवर विचों 10 बच्चे पैदा होणगे, उस जानवर नू ज़बा नहीं करना, उस जानवर नू भी आज़ाद कर देना। किन्ने बच्चे जिदे च होणगे? 10। इस जानवर का नाम इन्हां ने हामा रखा हुआ है। ये याद कर लो, बहीरा
صاحبہ، وسیلہ اور حامہ، یہ 4 قسم دے جانور نے۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں دی اس عادت نو بیان کیتا، فرمایا ما جعل اللہ، یہ سورت مائدہ آ گئی ہے، 7واں پارہ ہے اور آیت نمبر 103 ہے، سورت المائدہ دی 103 نمبر آیت۔ فرمایا ما جعل اللہ من بحیرت ولا صائبت ولا وسیلت ولا حامت ولکن الذین کفروا یفترون علی اللہ الکذب واکثرهم لا یعقلون۔ اللہ فرماندے نے ما جعل اللہ من بحیرتن، اے بحیرہ اللہ کہندے نے میں تے نہیں بنایا، ولا صائبتن، اے صائبہ بھی اللہ کہندہ میں تے نہیں بنایا، ولا وسیلتن، وسیلہ بھی میں نہیں بنایا، ولا حامل، حامہ بھی میں نہیں بنایا، ولیکن الذین کفروا، اللہ کہندہ ہے میری ایجاد تے نہیں، یہ انہاں لوکاں دا ہی کفر ہے، یہ میں تے نہیں بنایا، یہ انہاں دا کفر ہے۔ یفترون علی اللہ الکذب، بنا کے آپ تے اللہ وال جھوٹ باندھتے ہیں کہ سانو اللہ نے اس چیز دا حکم دیتا ہے۔ اللہ فرماندے نے تے میرے تے جھوٹ کڑھتے ہیں، یفترون علی اللہ الکذب، اللہ تے جھوٹ باندھتے ہیں۔ اللہ کہندہ ہے اکثرهم لا یعقلون، یہ جڑے بحیرہ تے صاحبہ تے وسیلہ تے حامہ جانور بنان والے پھر اس طرح دے اعمال کرن والے نے، اللہ کہندہ ہے انہاں دے اکثر پاگل نے، انہاں وچوں بہتے جان دے نہیں، لا یعقلون، اللہ اکبر، انہاں نوں تے پتہ ہی کوئی نہیں۔ اور عرب معاشرے دی ایک ہور برائی کہ جیڑی اساں سارے نے سنی ہے کہ اپنیاں بیٹیاں نال انہاں دا اچھا سلوک نہیں، بیٹا پیدا ہوندا انہوں پال دے، او دی پرورش کر دے اور او دی تربیت کر دے، او دے نال پیار کر دے، او دے نال محبت کر دے، او دے تو امیداں بن دے، اے وڈا ہو کے ساڑے فلانے کام آئے گا۔ لیکن جے بیٹی پیدا ہو جاندی، پیدا ہوندیاں ساری اس بیٹی دا گلا کٹ کے انہوں مار دیا کر دے تے یا انج نہ کر دے تے زندہ نوئی زمین دے اندر دب دین دے۔ اللہ اکبر۔ ہن اس چیز تے اساں بھی غور کرنا ہے کہ کیا ساڑھے اندر یہ برائی موجود تے نہیں؟ اللہ دا قرآن کہندہ ہے لا تقتلوا اولادکم خشیت املاق، اپنی اولاد نو رزق روزی دے ڈر تو قتل نہ کریا کرو، اے کھان گے کتھوں، اے ہنڈان گے کتھوں، انہاں دیاں جتیاں کتھوں ہون گیاں، انہاں دے کپڑے کتھوں ہون گے۔ اللہ فرمان دے نے نحنو نرزقکم، او اللہ ہے جن نے تینوں بھی رزق دیتا، جے تینوں بھی دے سکتا تے وَإِيَّاهُمْ، تیرے بچیاں بھی دے سکتا ہے۔ اور یاد رکھنا آن والا پرونا تیرا محتاج بن کے نہیں آندا، بلکہ جدو وہ آپ آندا ہے نال اپنے مقدر دا رزق بھی لے کے آندا، اپنے مقدر دا۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی ہے، آپ نے فرمایا کہ جدو بچہ ماں دے پیٹ دے اندر 4 مہینے دا ہوندہ ہے نا، 4 مہینے دا یعنی 120 دن دا، کنے دن دا؟ ماں دے پیٹ دے اندر جدو 4 مہینے دا ہوندہ ہے،
اللہ ذل جلال والاکرام ماں دے پیٹ دے اندر ہی لکھ لیندے نے اینو کنا دینا ہے، کیڑے ویلے دینا ہے، اور کی کھوانا ہے، کی پیانا ہے، کی لباس دینا ہے، اینو میں غریب بنانا ہے، اینو میں امیر بنانا ہے، اینو میں ادنا بنانا ہے، اینو میں اعلیٰ بنانا ہے، کنا چر اینو زندہ رکھنا ہے تے کنے چر بعد اینو موت دے دینی۔ یہ سارا کچھ ماں دے پیٹ دے اندر ہی لکھیا جاندہ ہے، اجے 120 دن دا ہوندا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے لا تقتلوا اولادکم خشیۃ املاق۔ ساڑھے معاشرے دے اندر یہ گناہ بڑے طریقیاں نال پایا جاندہ ہے۔ کیویں پایا جاندہ ہے؟ اللہ اکبر کبیرہ۔ امید اللہ نے لائیے، الٹرا ساؤنڈ کروایا ہے، ڈاکٹرہ نے دسیا جی بیٹی ہوئے گی۔ انہیں آ کے اپنے خامد نوں ڈردیاں دسیا کہ جناب میں ڈاکٹر نوں چیک کرایا ہے تے ڈاکٹر نے کیا بیٹی ہوئے گی۔ تے خامد کی کہندہ ہے جے میرے نکاح وچ رہنا ہی تے نوں ضائع کروا دے، جے میرے نکاح چ رہنا ہی تے اینوں ضائع کروا دے۔ اللہ اچھا میں تے حیران ہاں، بندے دے بندے رہ گئے، ساڑیاں بھیناں ساڑیاں ماواں بڈھیاں مائیاں او کڑیاں تو بڑا تنگ ہوندیاں نے، ایک لڑکی ہو گئی پتر وال، 2 ہو گئیاں، 3 ہو گئیاں، چوتھی کڑی ہوئی تے مائی نے چولی چک لئی تے سدھی رب نو دوالے ہو گئی، یا اللہ میرے پتر نو تیاں دئی ہونا ہے، میرا پتر ہے تیاں والا، اے میرا بیٹا تیاں والا ہے، یا اللہ انہوں تیاں دئی ہونا ہے۔ حالانکہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جو اولاد ہے، ویکھ لو گن لو مطالعہ کر لو، 3 بیٹے تے 4 اللہ 3 بیٹیاں تے 4 بیٹے بھی دے سکتا سی جی، 3 بیٹیاں تے 4 بیٹے بھی دے سکتا سی، لیکن 4 بیٹیاں تے 3 بیٹے دیتے۔ بیٹی ایک زیادہ ہے، بیٹا ایک گھاٹے، سانو سبق پڑھایا ہوئے جدہ کلمہ پڑھیا جے او تے بیٹیاں نال بڑا ہی پیار کرن والا ہے، وہ تے بیٹیاں نال بڑی محبت کرن والے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر میرے پیغمبر نے ساری زندگی بیٹیاں دی تربیت تے لائی، کیونکہ بیٹے تے بچپنے چی اللہ نے کول بلا لے، بیٹیاں نو سنواریا، اینا دی تربیت کیتی، اینا دے گھر بار دا انتظام کیتا، اور اینا دے اچھے رشتے میرے پیغمبر نے کیتے۔ 3 بیٹیاں میرے مصطفیٰ دی زندگی دے اندر ہی میرے پیغمبر نو جدائی دے کے چلیاں گئی۔ اللہ اکبر۔ تو بیٹیاں نو برا سمجھا جاندہ ہے۔ اور پھر ایک اور طریقہ او یہ ہے جی منصوبہ بندی تے عمل کیتا جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر اگر اینا سارے طریقیاں وچوں کوئی طریقہ نہ آزمایا جائے، بیٹی پیدا ہو بھی گئی، او وڈی بھی ہو گئی، ہن انہوں لفظ ہی ایسے بولے جاندے نے کہ او وچاری کسے گولی نال یا کسے اسلحے نال تے قتل نہیں ہوندی، پر انہوں زبان دے زخم ہی قتل کر دیندے نے۔ آندے نے نا زبان دا زخم تیر دے زخم نالوں بہتا وڈا ہوندا ہے۔ جرح الکلام عربی دا مقولہ ہے، یاد کر لو، جرح الکلام اشد من جرح السہام، کلام کا زخم تیر کے زخم سے بڑا ہوتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او دینا لفظ ہی ایسے بولے جاندے نے، کتھوں آ گئی ہیں بلائے تینوں رب چوکی لوے ماری جائیں تو جی نہیں نہ رہنی ہے، ہائے ہائے یہ کس طرح دا لفظ ہے، نہیں نہ رہنی ہے تے آندھی کون ہے جنہیں آپ جمعہ ہے۔ بندہ پوچھے تو کیوں رہی، تو کیوں انہوں اس طرح دے الفاظ بول رہی ہیں،
تیری بھی تربیت ہوئی، تیری بھی پرورش ہوئی، کدی تم بھی بیٹی سیں، کدی تم بھی اپنے ماں باپ دی لاڈلی سیں، اج اللہ نے تینوں بیٹی دیتی ہے تے وہ نہ رہنی ہو گئی، وہ بلا ہو گئی، وہ آفت ہو گئی، وہ عذاب ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام سانو اس طرح دیاں حرکات تو، اس طرح دے نظریات تو، اس طرح دے عقائد تو محفوظ فرمائے۔ کیوں بھی بیٹی پیدا کرنا کدا اختیار ہے؟ اونا لوکاں نو پوچھو نا جنہ دی اولاد ہی کوئی نہیں۔ میں نو یاد آئے اللہ اکبر سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ خطبہ جمعہ ارشاد فرما رہے نے تے آیت پڑھی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ اکبر۔ اے لوگ قرآن کریم جدو پڑھ دے سن نا تے انج معلوم ہوندا سی کہ اے لوگ آپ ہی قرآن دیاں تفسیراں نے، اے قرآن تے عمل کرن والیاں آپ زندہ تصویراں سن۔ اللہ انہاں دے درجات جنت دے اندر بلند فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ آیت پڑھی تے کی کہندے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، جنہوں اللہ چاہے بیٹیاں ہی بیٹیاں دے دے وے۔ مجمع والا اپنے سجے پاسے ایک بندے والی اشارہ کر دینے، فرماندے نے ایس میرے پائی وال ویکھ لو، اللہ نے انہوں صرف بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں نے۔ اگلا حصہ پڑھیا یہب لمن یشاء الذکور، اللہ جنہوں چاہے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ اپنے کھبے پاسے نظر دوڑائی، ایک بندے تے نظر پئی، فرماندے نے ایس میرے ویر وال ویکھو، انہوں اللہ نے بیٹے ہی بیٹے عطا فرمائے نے۔ اللہ اکبر۔ پھر اگلا حصہ پڑھیا، فرماندے نے او یزوجہم ذکرانا و اناثا، اللہ نے کئیانوں بیٹے تے بیٹیاں کٹھے عطا فرمائے نے۔ سارے مجمع والی اشارہ کیتا تو اڈے کئیاں دے بیٹے تے بیٹیاں کٹھیاں نے، اللہ نے رڑویں بارش پائی ہے۔ ہن اگلا حصہ پڑھیا تے اکھاں ڈول پیندیاں نے، فرماندے نے یہب اللہ اکبر یجعل من یشاء عقیما، جنہوں اللہ چاہے اونجی بانج کر دے وے، نہ تی دے وے نہ پتر دے وے۔ فرماندے نے جدو بیٹیاں دی گل آئی میں سجے پاسیوں تانوں بندہ وکھایا، جدو بیٹیاں دی گل آئی میں اپنے کھبے پاسیوں تانوں ایک بندہ وکھایا، جدو رڑویں بارش دی واری آئی میں تانوں ساریاں مثال دے طور تے پیش کیتا۔ تے اگلا حصہ جے ویکھنا جے یجعل من یشاء عقیما، اللہ شاہ جی فرماندے نے او عبدالغنی شاہ نو ویکھ لو جدے کول تھی بھی نہیں تے پتر بھی نہیں۔ اللہ اکبر۔ اپنے والی اشارہ کر کے کہندے نے مینوں ویکھ لو، میری بیٹی بھی کوئی نہیں تے میرا بیٹا بھی کوئی نہیں۔ دسن والے دس دے نے جدو فوت ہون لگے نا سن 69 دی گل ہے، اسی تے ادو پیدا بھی نہیں سا ہوئے۔ بیمار ہوئے، آخری بیماری جدو لگی تے بیوی نے رونا شروع کر دیتا۔ شاہ صاحب پوچھ دینے کہ اللہ دی یہ بندی یہ روندی کیوں ہے، یہ ویڑا تے آنا ہی آنا ہے۔ آندھی ہے شاہ صاحب گل تو آڈی ٹھیک ہے، وقت تے آنا ہی آنا ہے، پر میں اس گلو رونی ہاں کہ نہ رب تی دیتی نہ رب نے پتر دیتا، میں بعد چوکی دے وال ویکھاں گی تے تہاڈا چیتا کرانگی۔
तुहाडा चेहरा वेखना चाहांगी तो किनू वेखांगी? निशानी तो अल्लाह ने दी कोई नहीं। अल्लाह अकबर। शाह साहब रहमतुल्लाह अलैह ने हौसला दिता, फरमांदे ने अल्लाह वाली ये कोई गल नहीं, जे अल्लाह ने बेटा या बेटी नहीं अता फरमाई, आ मेरी एक वास्कट है जिहड़ी पा के मैं तकरीर करन जांदा सा, ए वास्कट वेख के खुश हो जाई। ए वास्कट पा के अब्दुल गनी शाह कुरान सुनाया करदा सी। अल्लाह अकबर कबीरा। तो उन्होंने लोगों को पुछो ना जिन्होंने बेटियां भी नहीं मिलियां, जुबान ते असी चला लेने आ, बड़े माहिर हाँ। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर एक बंदा आया। सुनन दारमी दी रिवायत है, ते मेरे पैगंबर सोने नूं कहंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अपना हाथ मुबारक अगे करो, मैं तुहाडे हाथ ते बैत करके मुसलमान होना चाहना। मेरे पैगंबर ने हाथ अगे कीता है, लेकिन इस आउण वाले ने अपना हाथ बैत करन वास्ते अगे बढ़ाया है, लेकिन जल्दी जल्दी अपना हाथ पीछे कर लिया है। मेरे पैगंबर फरमांदे ने, ओए अल्लाह वालिया, आप ही ते मैनू आखिया हाथ अगे करो, मैं बैत करना चाहना। मैं हाथ अगे कीता ते अपना हाथ पीछे कर लिया। आंदा या रसूल अल्लाह, मैं कुछ गारंटियां चाहना, मैं कुछ तहफ़ुज़ात पेश करना चाहना, दस वही की कहना है? या रसूल अल्लाह, मैं गुनाहगार बड़ा वां, जे मैं तुहाडे ते ईमान लै आवां, तुहाडे हाथ ते इस्लाम कबूल कर लवां, ते मैनू दसो मेरे साबका गुनाह माफ होणगे कि नहीं? अल्लाह अकबर। या रसूल अल्लाह, मेरे साबका गुनाह माफ होणगे कि नहीं? मेरे सोने नबी ने फरमाया, हाँ हाँ, इन्नल इस्लाम यहदिमु मा कान कबलहू। जेड़ा बंदा इस्लाम कबूल कर लैंदा है, उस तो पहले जिन्ने गुनाह हुंदे ने, इस्लाम उन्हां सारियां गुनाहां नूं ही मिटा दिंदा है। इन्नल इस्लाम यहदिमु, बेशक इस्लाम मिटा देता है, मा कान कबलहू, जो इससे पहले गुनाह होते हैं। या रसूल अल्लाह, तुहाडी गल ते ठीक है, पर मैं बड़े ही गुनाहगार हाँ। या रसूल अल्लाह, वाकई मेरे सारे गुनाह माफ हो जाएंगे? फरमाया, तेरा कोई खास गुनाह है, कोई वड्डी गल तेरे ज़हन च मैनू दस। ते की कहंदा? या रसूल अल्लाह, अपनी औलाद ते लोकां दी औलाद मिला के मैं 70 बच्चियां जिंदा जमीन दे अंदर दरगोर कीतियां ने। सिर्फ अपनियां बेटियां नहीं, लोकी मैनू वेख के आंदे सन, इनू अपनियां धीआं दफन करन दी वावा प्रैक्टिस हो गई है, दिल दा वावा डाढ़ा हो गया है, साडे कोलों ये काम नहीं हुंदा। लोग अपनियां बच्चियां भी दफन करानियां हुंदियां ते मैनू कहिंदे। अल्लाह अकबर। या रसूल अल्लाह, 70 बच्चियां मैं जमीन विच दरगोर कीतियां ने। या रसूल अल्लाह, एक दफ़ा मैं घरों बाहर किसी बैरून मुल्क सफ़र का प्रोग्राम बनाया, कारोबार के सिलसिले के अंदर मैं किसी बैरून मुल्क जाना चाहया। अपनी बीवी नूं मैं जान लग्या वसीयत कर रहा कि मेरी ये बीवी है, तू उम्मीद नाले ते जे ते मेरे जान तो बाद बच्चा पैदा होया, ओदियां तरबीयतां सोहणियां करनियां ने, ओनू पालना भी है, ओदे नाल प्यार भी करना है। पर जे मेरे जान तो बाद बेटी पैदा होई, उस वेले ओनू जमीन दे अंदर दरगोर कर देना है, भावें जिंदा कर दें ते भावें गला घुट के उस वेले मार दें। अल्लाह अकबर कबीरा। कहंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं ते अपनी बीवी नूं वसीयत करके चला गया, लेकिन 3-4 महीने तो बाद मेरी बीवी दे वाल बेटी पैदा हो गई। पर सोहणिया पता जे ना मावां दे दिल किड्डे नरम हुंदे ने। सोहणिया मेरी बीवी ते इंजे जिवें अल्लाह ने ओनू खिलौना अता कर दिता है, सारा दिन ओहदे कम्मां च मसरूफ रहिंदी है,
ਚਾਈ ਚਾਈ ਉਹਨੂੰ ਖਿਡਾਉਂਦੀ ਏ, ਉਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤਾਂ ਕਰਦੀ ਏ, ਉਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੀ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਸੋਹਣਿਆ 5 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਮੈਂ ਸਫ਼ਰ ਤੋਂ ਵਾਪਸ ਆਇਆ। ਮੈਂ ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਇੱਕ ਮਾਸੂਮ ਜਿਹੀ ਬੱਚੀ ਨਿੱਕਿਆਂ ਨਿੱਕਿਆਂ ਕਦਮਾਂ ਨਾਲ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਟੁਰੀ ਫਿਰਦੀ ਏ। ਅੰਮੀ ਅੰਮੀ ਕਹਿ ਕੇ ਮੇਰੀ बीवी ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੀ ਏ। ਕਦੀ ਮੇਰੀ बीवी ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਗੋਦ ਦੇ ਅੰਦਰ ਬਿਠਾਉਂਦੀ ਏ, ਕਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੀ ਏ। ਮੈਂ ਆਪਣੀ बीवी ਨੂੰ ਪੁੱਛਣਾ, ਅੱਲਾ ਵਾਲੀਏ ਬੱਚੀ ਕੌਣ ਹੈ? ਮੇਰੀ बीवी ਮੈਨੂੰ ਦੱਸਦੀ ਨਹੀਂ। 3-4 ਦਿਨ ਜਦੋਂ ਗੁਜ਼ਰੇ, ਤਨਹਾਈ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੀ बीवी ਕਹਿੰਦੀ ਏ, ਵੇ ਅੱਲਾ ਵਾਲਿਆ ਜੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਇਹ ਬੱਚੀ ਕੌਣ ਹੈ, ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ ਦੂੰ ਕੋਈ ਗਲਤ ਕਦਮ ਨਹੀਂ ਉਠਾਏਗਾ। ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਹਾਂ ਮੈਂ ਬਿਲਕੁਲ ਗਲਤ ਕਦਮ ਨਹੀਂ ਉਠਾਵਾਂਗਾ। ਇਹ ਕਹਿੰਦੀ ਏ ਜਿਹੜੀ ਮੈਂ ਉਮੀਦ ਨਾਲ ਸਾਂ, ਉਸ ਉਮੀਦ ਤੋਂ ਅੱਲਾ ਨੇ ਬੇਟੀ ਮੈਨੂੰ ਅਤਾ फरमाई है। अल्लाह अकबर। ये बेटी मेरे वाल होई है। ऐ सरताज तू एदा बाप है ते मैं एदी मां वां। मेरा ते हौसला नहीं पिया इनू दफन करन ते। अल्लाह अकबर। ये बंदा कहता या रसूल अल्लाह मैनू भी ये बच्ची बड़ी चंगी लगन लग पई, बड़ी सोहनी लगन लग पई। एदियां गल्लां बड़ियां मैनू पसंद आउंदियां ने, एदियां अदावां मैनू बड़ियां अच्छियां लगदियां ने। अल्लाह अकबर कबीरा। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं सारा दिन मजदूरियां करदा, रात नू काम तोकिया थकिया घर आउंदा, आके मैं चारपाई ते लेटदा। मेरी ये बच्ची मेरे आके सीने ते लेट के मैनू एक बारी अब्बू जी कहंदी मेरे सारे दिन दियां थकावटां दूर हो जांदियां, बड़ी प्यारी लगदी है। अल्लाह अकबर कबीरा। कहंदा एक दिन मैं घरों निकलिया वां, दूर जाके वेख्या ते एक परिया बैठी हुई है, एक पंचायत बैठी हुई है। मैं उस पंचायत दे अंदर वक्त गुजारन वास्ते जाके बह गया। लोकी वारो वारी गल्लां कर रहे ने, अपना अपना इजहार ख्याल पेश कर रहे ने। कहता मैं भी गल करना चाहा, मैं लफज बोलन लगा ते मैनू लोकां ने चुप करा दिता। ते की कहंदे ने, ओ तेरे घर ते धी पलन डई है, कल नू जवान हो जाएगी, ओ तेरे नालों वड्डा बेगैरत दुनिया ते कौन है? ओए तू धी वाला है, ओ तेरे घर ते बेटी पलदी है पई, ओ तू किवें लोकां दे सामने गल करन जोगा है? तू ते लोकां नू मूंह विखाण जोगा भी नहीं। वड्डिया गैरतमंदा बेटी तेरे घर विच मौजूद है ते इत्थे आके चतर चतर करन डिया होया है, वध वध के गल्लां कर रहा है। या रसूल अल्लाह बस ओना मैनू ये ताना जदों दिता, ओना दा ये ताना मैनू खा गया, मैनू लै दे गया। मैं उसे वेले उठिया वां, अपने घर दे अंदर आया वां। अल्लाह अकबर कबीरा। अपने कंधे ते मैं कई रखी है, अपनी बेटी नू मैं उंगली नाल लाया है। जदों घरों बाहर निकलिया मेरी बेटी मैनू मुहब्बत नाल कहंदी है, अब्बा जी अज तक मैं तुहाडे नाल सैर करन वास्ते नहीं निकली, अज पहली वारी निकले आ। अब्बा जी दसो मैनू केड़े बाग दे अंदर लैके जा रहे हो? अब्बा जी केड़ी जगह दी मैनू सैर कराना चाहते हो? लेकिन या रसूल अल्लाह मेरा ते दिल सख्त हो चुका है, मैं उस बेटी का जवाब नहीं देंदा। ते जे मैं जवाब दियां ते दियां भी की कि धीए मैं तेनू दफन करने वास्ते जा रहा। या रसूल अल्लाह मैं ते बोलदा ही नहीं, मैं ते ओदियां गल्लां दा जवाब भी नहीं देंदा। अल्लाह अकबर कबीरा। अखीर असी अपनी मतलूबा जगह ते पहुंचे हाँ। मैं जाके जमीन ते बैठ गया, कई नाल मैं मिट्टी पुटनी शुरू कर दी। ओए बेटियां वाले हो जरा वेखिया जे बेटियां अपने मापियां नाल किन्ना
پیار کر دیاں نے کنیاں محبتاں کر دیاں نے اللہ دی قسم انہاں نو حقیر نہ جانیا کرو اوے انہاں نو ایویں نہ سمجھیا کرو اوے تیرے گھر اللہ دی رحمت بن کے آئیاں نے انہاں نال پیار کریا کرو اوے تے بیگانہ دھن نے آج تیرے کول نے تے کل تو اپنی ہتھیے نو کسے ہور دے حوالے کر دینا ہے اے دے پردیسنے اے دے نال محبت کریا کر اللہ اکبر کبیرہ یا رسول اللہ میں مٹی پوٹ رہا ماں مٹی پوٹ دیاں میری پیشانی تے میرے چہرے تے پسینہ آندا ہے اے بچی اپنے چھوٹیاں ہتھاں نال میرا پسینہ صاف کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے ہتھاں تو اے بچی مٹی صاف کر دیے یا رسول اللہ میں نو پوچھ دیے ابا جی ایتھے تواڈا کی گم ہو گیا ہے کی ایتھوں لبنا چاندے ہو پر میرا دل تے پھر سخت ہو گیا ہے میری زبان تے ہڈی بن گئی ہے میں بولنا چاہنا پر میرے کولوں بولیا نہیں جاندا جے بولاں وی تے کی بولاں تیے میں تینوں دفن کرن واسطے گڑا پیا کھودنا وا یا رسول اللہ میں بولدا نہیں جدوں مٹی کھودی گئی جدوں گڑا کھودیا گیا جدوں ایک ڈونگا جا ٹویا بن گیا میں اپنی بیٹی نو دعا ہتھاں تے اٹھایا تے او دو ٹوئے دے وچ سٹ دتا تے اتے مٹی پانی شروع کر دیتی اللہ اکبر یا رسول اللہ جدو میں او دیتے مٹی پانی شروع کر دیتی میرا تے دل سخت ہویا ہے لیکن وہ بچی تھلیوں بول دیئے تے کی کہیں دیئے نہ میں رواں نہ پیسہ منگا تے نہ تیرے کول آواں ابا جی میں نو چھڑ نہ جاویں کہ تے روندی نہ مر جاواں یا رسول اللہ او دی کسے گل دا بھی مینوں اثر نہیں ہو رہا یا رسول اللہ میرے دل تے کوئی چوٹ نہیں آ رہی میں مٹی پاندا جا رہا تے بچی بار بار کہیں دیئے ابا نہ میں رواں نہ پیسہ منگا نہ تیرے کول آواں ابا جی مینوں چھڑ نہ جاویں کہ تے روندی نہ مر جاواں جدو بچی نے سمجھیا میرا باپ ہن سخت ہو گیا ہے میرا باپ ہن درندگی تے اتر آیا ہے اللہ اکبر کبیرہ ہن بچی ایک وارننگ دین دیئے تے کی کہیں دیئے ابا جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابا میں تینوں لب لوانگی تے للانگی بدلے سارے اللہ اکبر یا رسول اللہ اے میری کہانی ہے مینوں لگدا ہے اے میرا گناہ معاف نہیں ہونا یا رسول اللہ میں اجے بھی کلا ہونا تے اس بچی دیاں گلاں میرے کناں وچ گونج دیاں نے او دیاں چیخاں میرے کناں وچ گونج دیاں نے میرے پیغمبر سونے نے فرمایا ہے میرے سجنا ایک بار آئے واقعہ مینوں پھر تے سنا دے صحابیاں نے برا محسوس کیتا ہے اوے اللہ دے نبی نو پریشان کر کے اللہ دے نبی نو روا کے تینوں کی ملے آئے اللہ دے رسول فرمان دے نے اوے پیچھے ہو کے بہ جاؤ اے ہو جائے واقعات سنن نال دل دیاں سختیاں دور ہو جاندیاں نے میرے پیغمبر نو پھر سنانا شروع کیتا ہے جدو بچی دیاں اینا گلاں تے آیا ہے نہ میں رواں نہ پیسہ منگا تے نہ تیرے کول آواں ابا جی مینوں چھڑ نہ جاویں کتے روندی نہ مر جاواں جس دن روز قیامت ہو سی اللہ تے دربارے ابا میں تینوں لب لوانگی تے للانگی بدلے سارے ایک گل
گل سنائی، میرے پیغمبر سونے نے اپنا چہرہ اٹھایا، صحابی کہندے نے اسی اللہ دے نبی وال ویکھیا تے رو رو کے سونے دی داڑھی تر ہو چکی ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ تواڈے کول آیا، تواڈی زبانوں قرآن سنیا ہے، وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال والاکرام اس درگور کیتی ہوئی بچی نو اٹھائے گا، وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ، اللہ یہ کو سوال کرے گا، بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، کڑیے تو تے اجے نکی جئی سیں، غلطی تے تو کر نہیں سہ سکتی، تیرے ابے نے تینوں کس جرم دی وجہ تو قتل کیتا؟ یا رسول اللہ میں اس گناہ دی معافی چاہنا۔ میرے سونے نبی نے فرمایا اللہ والیا اے تے گناہ ہی کوئی نہیں، جے تو کلمہ پڑھ لیں تے اللہ اے ہو جے ہزارہ تیرے گناہ معاف فرما سکتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو ان حالات دے اندر میرے سونے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دے تشریف لے آئے، شراب عام ہے، زنا عام ہے، اللہ تو دوری ہے، بیٹیاں نو درگور کرنا یہ جرائم عام نے۔ اللہ نو اس پلی ہوئی اور گمراہ انسانیت تے ترس آیا، اللہ نے اپنا سونا مصطفیٰ کا لیا۔ انشاءاللہ الرحمن آئندہ خطبے دے اندر پاک پیغمبر دے بچپن، آپ دی ولادت با سعادت دا تذکرہ ہوئے گا، کیونکہ ربیع الاول دا پہلا جمعہ ہے۔ اللہ سانو سارے انو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر ایدے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔